السلام علیکم ناظرین، میں ہوں آپ کی ہوسٹ رابعہ بخاری اور آپ دیکھ رہے ہیں سردار کمال آفیشل یوٹیوب چینل۔ ناظرین، آپ سے گزارش ہے کہ اگر ابھی تک آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو کائنڈلی اس کو سبسکرائب کر لیجیے اور ساتھ ہی میں گھنٹی کے بٹن کو پریس کر دیجیے تاکہ ہماری آنے والی ہر نئی ویڈیو آپ تک سب سے پہلے پہنچ سکے۔ ناظرین، جیسے کہ آپ سب لوگ جانتے ہیں، شادی کا دن سب کے لیے بہت زیادہ خوشی کا ہوتا ہے اور مرد حضرات کی تو بات ہی مت کریں۔ ہمارے ساتھ آج ایک ایسے دولہا موجود ہیں جو نہ صرف ناخوش ہیں بلکہ روئے بھی جا رہے ہیں۔ بھائی صاحب، آپ کو کیا ہوا؟ کیوں اتنا روئے جا رہے ہیں؟ اوئے، رو میں اس لئی رہیا کہ تھالی چ کچھ نہیں۔ تھالی میں کچھ نہیں؟ تھالی چ کچھ نہیں۔ کیا ہوا؟ دل پہ ستم، تم نہ سمجھو گے بلم۔ اوہو، آخر ہوا کیا ہے؟ ہوا تو کچھ نہیں، اسی بات کا تو رونا ہے۔ نہیں، آپ دولہا تو بنے ہوئے ہیں۔ دولہا بنا ہوا ہوں، ایک سال سے دولہا بنا ہوا ہوں۔ آپ ایک سال سے دولہا بنے ہوئے ہیں؟ تو پھر آپ کی بیگم کہاں ہے؟ ہائے، کیا چاہتی کہ میں اپنی بیگم کو آپ کے شو میں لے کے آتا؟ جی جی، آپ کی شادی ہوئی ہے تو آپ کی بیگم تو آپ کے ساتھ ہی ہوں گی نا؟ میں بدقسمت دولہا ہوں جو اپنی بیگم کو اپنے گھر نہیں لا سکا، تو تہاڈے شو چ میں کتھوں لے؟ ہوا کیا تھا؟ ہونا کی ہے؟ ایہہ ایک سال پہلے دی کہانی ہے، جدوں میری شادی ہو رہی سی۔ چارے پاسے خوشیاں سن، واجیاں والے بک کر لئے، گھوڑی بک کر لئی، شادی ہال بک کر لیا، مہمان آ گئے، میریاں بھیناں آ گئیاں، میرا بھنوئیا آ گیا، سب کچھ پٹھا پے گیا۔ نہ دیساں دا راجا، نہ بابل دا پیارا، نہ گھوڑی تے میرا ویر چڑھیا۔ ایسا کیا ہوا؟ ہونا کی سی، بس نامراد وبا پھیل گئی۔ جتھے جتھے سب کچھ سی، اوتھے اوتھے رک گیا۔ مینوں تاں پتہ ہی نہیں سی اس گل دا کہ وبا پھیل گئی ہے۔ او میرا منحوس پھپھا آیا، اوہنے کہیا، "لو جی، مبارک ہووے، لاک ڈاؤن لگ گیا جی، لاک ڈاؤن لگ گیا۔" کتھے اسی 200 بندے دی جنج لے کے جانی سی رپھڑ پور لاٹھیاں۔ رپھڑ پور لاٹھی، یہ کیا ہے؟ ایہہ میرے سوہرے دے پنڈ دا ناں ہے۔ اچھا۔ بس اسی تیاریاں کر رہے ساں تے اودھروں فون کھڑک گئے۔ میرے سوہریاں نے کہیا، "بھائی جان، 200 بندہ جنج نال نہیں آئے گا، ہن چھ بندے لے کے آؤ تے کڑی ویاہ کے لے جاؤ۔" چلیں، شادی تو پھر بھی ہو گئی نا۔ کی کی پھڈے پئے بھئی چھ بندیاں نے جانا سی۔ ہن چھ بندے کیہڑے کیہڑے کھڑدے؟ ویاہ تے تیار ہوئی سی اک میری بھین، اک میری ماں، اک میرا پیو، ہے جی، اک میرا پھپھا تے اک میں۔ تے بس اسی تیاری کر رہے ساں، ایدھروں پھڈا پے گیا۔ ایدھروں میری بھین روندی آئی، کہندی، "بھراوا، توں اپنا گھر وسا لا، میں طلاق لے لینی آں۔" میں کہیا، "تینوں طلاق دین والا کون جمیا؟" تے میرا بھنوئیا میرے سامنے کھلوتا سی، کہندا، "جدوں ایہدے رائٹس میرے کول نیں تے طلاق وی میں ہی دیواں گا۔" اور میرے سامنے میرے معصوم بھانجے نوں کٹن لگ پیا۔ "اوئے تینوں بڑا چاء سی مامے دے ویاہ تے آن دا، اوئے توں سربالا بننا سی، اوئے توں سربالا بننا سی۔" میں کہیا، "بھاجی، اس معصوم نوں نہ مارو، ایہنے غلطی کی کیتی ہے؟" کہندا سی، "مامے دے ویاہ تے میں سربالا بننا تے تسی سانوں جنج نال نہیں کھڑن ڈئے۔" او میں کہیا، "گڈی چھ بندیاں دی جگہ، میں تہانوں کتھے کھڑاں؟" صحیح۔ بھین کہندی، "بھراوا نہ کھڑ، میں طلاق لے لینی۔" میں کہیا، "بھینا، تینوں طلاق نہیں ہوئے گی۔" اور میں اپنی بھین چھوٹی دی منت کیتی، میں کہیا، "بھینا، توں گھر رہ جا، بھرجائی نے ایتھے ہی آنا نا۔" بھنوئیے نوں جگہ دتی۔ بالکل۔ بھنوئیے نوں جگہ دتی تے اودھروں پھپھے نے رپھڑ پا لیا۔ مرتے کیا نہ کرتے، میں پھپھے اگے ہتھ بنھے، میں کہیا، "پھپھا، توں اتر جا، تیری جگہ تے اسی اپنے بھانجے نوں بٹھا لینے، اوہ سربالا بن کے چلا جائے گا۔" پھپھا کہندا، "ٹھیک ہے، میں اتر جانا، رکھو فیر اپنی پھپھی گھر۔" او ایتھے طلاقاں ہی ہون گیاں۔ میرے پیو نے کہیا، "میری بھین نوں طلاق ہو جائے گی۔" میں کہیا، "ابا، جے میں سربالا نال نہیں کھڑدا تے میری بھین نوں طلاق ہو جائے گی۔" بڑی مشکل نال فیر سربالے دے نکے جیہے میں پیر پھڑے نیں۔ بھنوئیے نوں منایا، میں کہیا، "توں جو چلنا، اک تے لاہ دئیے۔" آخر اسی جنج لے کے تے رپھڑ پور لاٹھیاں پہنچے آں۔ اوہناں کہیا، "جی، جنج ڈسٹنس نال بہے گی۔" سکول چ اوہناں نے جنج بٹھا دتی۔ سکول میں؟ سکول چ جنج بٹھائی جی اوہناں نے، ڈسٹنس ہے۔ کچی جماعت چ میرے ابے نوں بٹھا دتا اوہناں نے۔ تیسری کلاس چ میرا پھپھا بیٹھا ہے، بھنوئیے مینوں اوتھے ہی پھڈا پا لیا۔ کہندا، "میں میٹرک چ بہنا، جے میٹرک چ نہیں بیٹھا تے میں تیری بھین نوں طلاق دے دینی۔" میٹرک والی کلاس چ اوہنوں بٹھایا، اگے جا کے میں بیٹھا، فیر نکاح خواں آیا تے نکاح ہویا۔ چلیں، شکر ہے نکاح تو ہو گیا۔ اوہ وی ڈسٹنس تے بیٹھا جی آ کے۔ اوہو۔ نکاح خواں پوڑی لے کے آیا، اوہنے امب دے بوٹے نال پوڑی لائی، کہندا، "بھائی، میں اتے بہہ کے نکاح پڑھانا ہے، پڑھنا ہے پڑھ لو، نہیں تے میں چلا۔" میں کہیا، "بسم اللہ کرو، پڑھاؤ جی۔" اوہنے نکاح پڑھانا شروع کیتا، میں کچھ غلط پڑھیا، اوہنے اتوں میرے امب ماریا، کہندا، "جو میں پڑھا رہیا اوہ پڑھ۔" میں کہیا، "اسی بڈھی لین آئے کہ ایتھے امب لین آئے آں؟" آخر نکاح ہو گیا۔ واپسی تے اک سواری ودھ گئی میری دلہن۔ میں ڈرائیور دی منت کیتی، میں کہیا، "یار، گل سن، تیری مہربانی، توں پیسے ودھ لے لئیں، اپنی گڈی مینوں دے دے، میں اپنی دلہن لے کے گھر چل جاواں۔" بالکل ٹھیک کہا۔ ڈرائیور کہندا، "میری 0 میٹر گڈی اے، ایہہ اکو ہتھ چلی تے اکو ہتھ چلے گی۔" میں کہندا، "گڈی نہیں دینی۔" میں کہیا، "ٹھیک اے بھرا، توں گڈی نہ دے، پھر گھر کیسے پہنچے آپ لوگ؟ فیر میں اپنی ووہٹی نوں بٹھایا ڈرائیور نال، اپنے ابے نوں میں کہیا جاگدا رہیں، نال پھپھے نوں بٹھایا، نال بھنوئیے نوں بٹھایا، میں کہیا تسیں لے کے دلہن پہنچو۔ تے میں تے راتیں 1:45 وجے گھر پہنچیا بلوچ ٹائم تے۔ آپ اتنی لیٹ گھر پہنچے؟ ہاں، لیٹ تے گھر پہنچیا میں۔ جدوں پہنچیا، مینوں گھر والا کوئی پچھانے ہی نہ، کہندے، "اوہ کون ایں توں؟" میں شناختی کارڈ وکھایا، میں کہیا میں ہی آں بھائی، اوہ جیہدا ویاہ ہووے، میں واں دلہا۔ نہا دھو کے تے میں کہیا چلو بیوی دی شکل ویکھدے آں۔ میں اج کمرے چ وڑیا تے میری بیوی نے چیخ ماری، اتھے باہر وی رولا پے گیا۔ مینوں کہنا، "او پتر اوئے، انسان دا بچہ بن، انسان دا بچہ بن۔" میں کہیا، "سادہ اے، اوئے سادہ چیک اے۔" اوہنے منہ تے پا لیا ماسک، کہندی، "میرے نیڑے نہ آئیں، میں تینوں منہ وکھان دے قابل نہیں رہی۔" میں کہیا، "ہویا کی؟" کہندی، "جد تک ایہہ وبا چل رہی اے نا، اسیں اک دوجے نال 15 دناں the distance رکھنا اے۔" اوہو، بہت برا۔ اگلے دن میرا ولیمہ سی، 200 بندے دا ہال بک کیتا سی۔ ہال والے نے کہیا، "بھا جی، چھ کو بندے لے کے آ جاؤ، تہانوں اسیں کھانا کھوا دیاں گے، زیادہ بندے ایتھے آئے تے چھاپا پے جانا اے۔" باقی مہماناں اگے ہتھ بنھے، چھ بندے اسیں شادی ہال چ گئے آں، کھانا کھادا، رسمِ ولیمہ ہوئی اے۔ کھانا کھا کے ٹرن لگے تے شادی ہال والیاں نے پھڈا پا لیا۔ وہ کیوں؟ اوہناں کہیا، "ساڈے اٹھ چمچے، چار جگ، دو وڈے ڈونگھے گواچ گئے۔" اوہ میں کہیا، "خانہ خراب دے پترو، چھ بندے دی جنج چ تہاڈا اینا سامان گواچ گیا۔" اوہ وی پیسے دتے، کھانا پیک کرا کے گھر لے آیا واں۔ سویرے میری بیوی نوں لے کے تے میرا سوہرا اپنے گھر ٹر گیا۔ 15 دن، میرے لئی 15 سال ہو گئے۔ بہت ظلم ہوا آپ کے ساتھ۔ کڈھے، میں کہیا چلو ڈسٹینس رہوے، 15 دناں بعد تے میں اپنی بیوی نوں لے ہی آواں گا نا۔ ہاں، 15 دن تو بڑے نہیں ہوتے۔ 15 دناں بعد میں گھنٹی کھڑکائی۔ "ہیلو جانو، میں تہانوں لین آ جاں؟" اگوں اوہنے مینوں شرما کے کہیا، "ویکھ لو، 15 دناں بعد تہانوں میرا خیال آیا۔ میریاں سہیلیاں مینوں طعنے ماردیاں نیں کہ تیرا خاوند لین نہیں آندا۔" ہائے، میں کہیا، دس دے اپنیاں سہیلیاں نوں، اج میں لین آ رہیا۔ ہائے، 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 ایہہ گل بات مٹھی مٹھی چل رہی سی تے پچھوں اک رون دی آواز آئی۔ اب کیا ہوا؟ میری سس نے فون پھڑ لیا اور کہندی، "کون؟" میں کہیا، "میں تہاڈا جوائی، انکمپلیٹ جوائی تہاڈا میں بول رہیا واں۔" کہندی، "کی گل اے؟" میں کہیا، "میں اپنی بیوی نوں لین آیا۔" کہندی، "پتر، رپھڑ پور لاٹھیاں پیر نہ رکھیں۔" میں کہیا، "کی ہویا؟" ہائے، کہندی، "میں دعا کر، میں بیوہ ہون لگی آں، میں تیرے چاچے نوں وبا ہو گئی او۔" ہائے، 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 میرے سوہرے نوں۔ کہندی، "جد تک اوہ ٹھیک نہیں ہوندا، توں ساڈے گھر نہیں آنا۔" دعاواں کیتیاں، ملنگ بک کیتے، میں درباراں تے خود دھمالاں پائیاں، یا اللہ میرا سوہرا بچ جے، میرا سوہرا بچ جے۔ اور اک مہینے بعد فیر میں ارادہ کیتا کہ بھئی چل وی رپھڑ پور لاٹھیاں۔ رپھڑ پور لاٹھیاں میں پہنچیا، سوہرا میرا دندناندا پھر رہیا، تندرستی، میں کہیا شکر اے۔ بس فیر جا کے میں اپنی بیوی نوں ویکھیا تے میری بیوی نے مینوں ویکھیا۔ ادھر اوہدے چہرے تے مسکراہٹ آئی، ادھر میرے چہرے تے مسکراہٹ آئی۔ فائنلی پہنچ گئے۔ ہاں جی، تے میں کہیا چلیے جانو۔ اوہنے کہیا، "جانو، جد تک مینوں ویکسین نہیں لگدی، میں تہاڈے گھر نہیں جانا۔" تو پھر آپ ان کو ویکسین لگوا کیوں نہیں لیتے؟ کتھوں لوا لاں اوہنوں ویکسین؟ اوہ ایتھے 50 سال والے، 60 سال والے نوں لگن ڈئی، اوہدی عمر اجے 30 سال اے۔ ہن پتہ نہیں یا اللہ، 30 سال والے دی کدوں واری آئے گی تے میری دلہن میرے گھر آئے گی، تے میں اس عذاب چ پھس کے تے ایتھے بیٹھا ہویا۔ وہ وہاں ہے اور میں یہاں۔ میں آپ کا دکھ سمجھ سکتی ہوں، اگر آپ کی بیوی کی جگہ میں ہوتی تو۔ ہاں، اگر تسی میری بیوی دی جگہ تے ہوندے تے سوچو کی زندگی ہونی سی۔ اگر تسی میری بیوی دی جگہ تے ہوندے۔ اوہو، میں ہوندے کیوں نہیں تسی؟ اوہو، میں مثال دے رہی ہوں، اگر آپ کی بیگم کی جگہ۔ بھئی، تہاڈی اتنی اچھی مثال ہے، تہاڈی مثال نے میرا دل وڈا کرتا اے۔ ایہہ مثال دے طور تے فیر کہو، کی کہیا تسی؟ میرا کہنے کا مطلب یہ ہے، اگر آپ کی وائف کی جگہ میں ہوتی تو۔ جے تسی ہوندے تے ہن تک اسی پنج چھ واری مری چلے گیا ہونا سی۔ میں تہانوں دبئی دی سیر کروا دتی ہونی سی۔ ہن تک ساڈا چھوٹا کاکا منا وی کھیڈن ڈیا ہونا سی۔ ٹو مچ لیٹ ہو گیا، ٹو مچ لیٹ ہو گیا۔ میں آپ کے کام آ سکتی ہوں۔ اک کم، بس اک کم میرے آ جاؤ تے اگوں ستے خیراں نیں۔ ہاں، ہاں، میں آپ کے کام یہ آ سکتی ہوں کہ میں آپ کی وائف کو ویکسین لگوا سکتی ہوں۔ تسی میری بیوی نوں ویکسین لوا دیو گے؟ بالکل۔ تسی؟ بالکل، جتنے کی بھی لگے، لاکھ کی لگے، 2 لاکھ کی لگے، آپ کا گھر بسنا چاہیے۔ تسی کی کہہ رہے ہو؟ تسی لکھ، 2 لکھ روپے دی تسی اوہنوں ویکسین لوا دیو گے؟ بالکل۔ صرف میرا گھر وسان لئی؟ کنے عظیم ہو تسی، کنے پیارے ہو تسی، کنے گنگے مانے ہو تسی۔ دیکھو، اینے پیسے لان لئی تسی ریڈی ہو گئے ہو۔ بالکل۔ اینے پیسے نال تے نواں گھر وس سکدا اے، نویں زندگی بن سکدی، نویں شادی ہو سکدی اے۔ ایہہ کیوں نہ اسی اک نواں گھر وسا لئیے؟ ہیں؟ کیا کہہ رہے ہیں آپ؟ میری انگیجمنٹ ہوئی ہوئی ہے، میرے فیونسے ہوتے ہیں نیویارک پہ۔ کتھے ہوندے نیں؟ نیویارک میں۔ اک تے نیویارک والیاں نے مار دتا۔ او یار، ساڈے نال کیوں زیادتی ہوندی اے؟ اوئے، چنگا فروٹ ہوندا، نیویارک ٹر جاندا اے، چنگی کنک ہوندی اے، ملکوں باہر چل جاندی اے۔ اوئے سوہنی کڑی ہوندی اے، ملکوں باہر چل جاندی اے۔ اوئے اسیں ایس ملک صرف دھکے کھان رہ گئے آں۔ آ پچھ رپھڑ کول لاٹھی والیاں نوں، اوہناں میری بڈھی ٹورنی کہ نہیں ٹورنی؟ نہیں تے میں تینوں چک کے لے جاواں گا۔ ارے، ارے، ایسے ہی چک کے لے جائیں گے؟ لے وی ہن تے توں چکی گئی، میں تیری اردو توں قربان جاواں۔ اوئے اب تو میں تجھے چوکوں ہی چوکوں۔ ناظرین، اس سے پہلے میں چوکی جاؤں، مجھے اجازت دیجیے، اللہ حافظ۔ نیویارک والے نال لڑ نہیں سکدی، آ تینوں لوے جو بائیڈن ہوئے۔